ایک عقیدہ او وے جڑے کہندے نے جی نبی پاک دے والدین ایمان والے نہیں تے تیرا تے میرا عقیدہ اے وے کہ اسی کہنے ہیں نبی پاک دے ماپے ایمان والے نے نبی پاک دے ماپے ایمان والے نے تے جڑا کہندا ہے جی ایمان والے نہیں او دے کول اپنے عقیدے دی دلیل نہ قرآن دے اندر ہے تے نہ نبی دے فرمان اندر ہے جو تیرا میرا عقیدہ ہے کہ نبی پاک دے والدین ایمان والے نے اے رب دے قرآن اندر بھی موجود ہے نبی دے فرمان اندر بھی موجود ہے یہ رب دے قرآن اندر مصطفیٰ دے والدین دا ایمان کتھے بیان کیتا گیا ہے میں کہنا جڑی آیا مبارکہ میں دورانی خطبہ پڑھی ہے انہوں ہی دوبارہ پڑھ لے تے تھوڑا جا غور و فکر کر لے میرا رب آندا ہے لقد من اللہ علی المؤمنین بات فیہم رسولا اللہ فرماندا تحقیق میں مومنوں دے اوتے احسان کیتا ہے انہاں دے وچ اپنا رسول بھیجیا ہے سمجھدار بندے اٹھیو سارے سب تو پہلے رسول کتھے آئے نے اپنے ماپیاں دے وچ آئے نے دادے دی صلب دے اندر موجود سی پھر باپ دی پشت انور دے اندر میرے نبی دا نور آیا پھر ماں دے شکم اطہر دے اندر حضور دا نور آیا پھر 12 ربیع الاول شریف نو نور پیر دے ویلے مصطفیٰ دنیا دے اندر جلوہ فرما ہوئے تے پھر جنہ نے مصطفیٰ دا کلمہ پڑھیا میرے نبی دے امتی بنے آج امتی بن کے اپنے آپنوں تے بڑا ایمان والا ثابت کرنے اپنے آپنوں بڑا بڑا ایماندار مننے اور نبی دے ماپیانوں ایماندار نہیں مندا جنہ دے وچوں حضور آئے نے دادے دی صلب دے اندر میرے نبی رہ باپ دی پشت انور دے اندر میرے نبی رہ ماں دے شکم اطہر دے اندر میرے نبی رہ میں کہنا کائنات عالم دے اندر اور کسے نو مومن من تے پاویں نہ من مصطفیٰ دے ماپیاں دا ایمان نسے قطعی تو ثابت ہے رب فرماندا ہے میں مومناں دے اوتے احسان کیتے میں مومناں دے اوتے احسان کیتے انہاں دے وچ اپنا رسول بھیجیا ہے نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری سرکار کی آمد آقا کی آمد